السلام علیکم، ایتھے رکھ نیوز ویکھن سنن والے سارے جیاں نوں محمد سعد دا پیار بھریا سلام۔ اج دیاں کجھ سجریاں تے وڈیاں خبراں لے کے حاضر ہو گئے آں۔ قیدی نمبر 804 عدالت ولوں بری ہو کے وی باہر نہ آ سکیا۔ اج دن چڑھدیاں ہی ملخ دیاں نگاہواں ٹی ویاں اتے ٹکیاں ہوئیاں سن کہ عدالت لنگھے کل دے راکھویں رکھے ہوئے فیصلے وچ کی حکم سناندی اے۔ دنے 12:30 وجے توں بعد اسلام آباد ہائی کورٹ ولوں سنائے گئے فیصلے وچ حکم دتا گیا کہ اٹک جیل وچ قید قیدی نمبر 804 عمران احمد خان نیازی نوں سیشن عدالت ولوں دتی گئی 3 سالاں دی سزا معطل کیتی جاندی اے تے 1 لکھ روپئیے دی ضمانت اتے عمران خان نوں بری کیتا جاندا اے۔ پی ٹی I دے چیئرمین دے بری ہون دی خوشی وچ جماعت دے ورکراں نوں چاء چڑھ گیا۔ خوشی وچ مٹھیائیاں ونڈ کھا بیٹھے۔ ہالی تھوڑا چر ہی لنگھیا کہ اک ہور وڈی خبر مٹھائیاں کھاندے پی ٹی I دے کامیاں اتے بمب وانگن آ ڈگی کہ اوہناں دے آگو عمران خان نوں سائفر کیس which باضابطہ طور اتے گرفتار کر لیا گیا اے۔ انسداد دہشت گردی دی اچیچی عدالت دے جج ابوالحسنات ذوالقرنین دے حکم نامے مطابق ملزم عمران خان نوں بھلکے 30 اگست نوں پیش کیتا جاوے۔ 30 اگست تک ملزم عمران خان اٹک جیل وچ ہی رہن دے۔ اگلی خبر ول ودھنے آں، جتھے بجلی دے بل پہلاں توں ہی نچڑی عوام اتے آسمانی بجلی بن کے ڈگ رہے سن، اتوں نویں آئی کارجکاری سرکار نے وی بجلی مہنگی کرن وچ کوئی کسر نہیں رہن دتی۔ عوام لئی بجلی دے بل وچ گھاٹ کرن نوں کوئی وی راضی نظر نہیں آؤندا پیا۔ آ جا کے پہلاں واپڈا دے ملازماں کولوں مفت بجلی واپس لئی، جس دا عوام ولوں کوئی چنگا ہوکا نہیں بھریا جا رہیا۔ پورے ملخ دی منگ اے کہ بیوروکریسی سنے پاکستان دے سارے محکمیاں دے افسراں دی مفت ورتی جا رہی بجلی بند کیتی جاوے، جد کہ کارجکاری سرکار ولوں واپڈا دے ملازماں دی مفت بجلی ختم کیتی گئی، اس واپڈا دی جنہاں نوں عوام دے کھیسے وچوں ودھ بل وصول کرن دے اک توں ودھ اک ول آؤندے نیں۔ کارجکاری وزیراعظم کاکڑ دی اگوائی وچ اج ہون والے وفاقی کابینہ دے سمیلن وچ کیتا گیا اک اولہ فیصلہ، جس دے وچ عوام نوں ریلیف دے نام اتے اک ہور دھوکا دتا گیا اے۔ ایہہ جولائی تے اگست دے بل عوام قسطاں وچ تار سکدی اے۔ سرکاری ذرائع مطابق I am F نال کیتے گئے سمجھوتے دی وجہ توں سرکار بجلی دا مل سستا نہیں کر سکدی، پر عوام بل قسطاں وچ تار سکدی اے۔ اگلی خبر ول آؤ۔ گوانڈھی دیس بھارت دے دو علاقے اروناچل پردیش سنے اکسائی چن چین وچ شامل۔ چین نے اپنے سرکاری نقشے دا نواں ایڈیشن جاری کر دتا، جس دے مطابق اروناچل، اکسائی چن سنے تائیوان تے بھنڈی والے سمندر بحیرہ جنوبی چین نوں اپنے نقشے وچ شامل کر لیا اے۔ چین وچوں ہی اک ہور خبر۔ چین نے نیانے جمن وچ وادھا کرن دی کوششاں توں بعد اک ہور نویں مشن لئی مشکاں کس لئیاں۔ چین دے صوبے چنگ شیان دی سرکار ولوں جاری کیتے گئے نوٹ دے مطابق جنے نوں پہلا ویاہ 25 سالاں توں گھٹ عمر دی کڑی نال کرن والیاں نوں نقد انعام دتا جاوے دا۔ ایہہ انعام لاڑے تے ووہٹی دوواں لئی ہووے دا۔ صوبائی سرکار نے بیتے ہفتے سرکاری وی چیٹ کھاتے اتوں جاری کیتے گئے نوٹ وچ آکھیا کہ نقد انعام دا مقصد پہلے ویاہ لئی ویاہ دی عمر ہو جان اتے ویاہ تے نیانے جمن دی حوصلہ افزائی کرنا اے۔ صوبائی سرکار نے گھٹ عمر دی کڑی نال ویاہ کرن والے نوں 1000 یوآن انعام دین دی صلاح ماری اے۔ چیتا رکھن والی گل ایہہ وے کہ پچھلے 60 سالاں وچ پہلی وار ایہہ گھٹ تے وڈیری عمر دے بندیاں دی دن بدن ودھدی گنتی چین نوں بے چین کر رہی اے تے سرکار فوری طور تے بال جمن وچ وادھا کرن لئی سکیماں کڈھ رہی اے۔ ہن تک لئی اینا ہی، اپنا بہت سارا خیال رکھیو، رب راکھا۔